حضرات محترم حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ کدے امام حسن کدے امام حسین نال پیار عرض کیتی بابا جان کدے امام حسن دے کول کدے امام حسین دے کول فرمایا اے شہزادیوں میرے جان دا وقت آ گیا میں رات نو ستا خام دے اندر مینوں میرے محبوب ملے نے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا علی تیرا کی حال ہے عرض کیتی کمنی والیا جنہاں نے تواڈے نال بغض رکھیا انہاں نے علی نال بغض رکھیا اے تے بڑیاں عزتاں دے رہے نے فرمایا علی تو جان دی تیاری کر اسی تنوں لیان دی تیاری پہ کرنے حضرات میں زیادہ لمبی بات نہیں کرنا چاہتا 2-3 منٹ دے اندر حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ نو جو 21واں رمضان المبارک عام کروالے اٹھا رہے نے لوگاں اٹھا رہے نے پتہ لگ گیا سہری ویلے جگانا مولا علی دا پیارا طریقہ ہے آپ مسلمان جدو مسجد وچ جا رہے نے حضرات محترم اللہ دے گھر وچ جا رہے نے نماز ادا فرمان واسطے جا رہے نے حضرات محترم عبد الرحمن ابن ملجم جن عورت نے لالچ دیتا مولا علی نو قتل کر انہیں تلوار لئی تے تلوار نو زہر لگایا چھپ گیا ہے انہوں پتہ سی سامنے علی نال مقابلہ کر کوئی نہیں سکدا اکھ وچ اکھ پا کوئی نہیں سکدا ہتھاں وچ ہتھ پا کوئی نہیں سکدا نماز دی حالت وچ بڑے مو جاندے نے نماز دی حالت دے اندر میں وار کراں گا اے ظالم جڑا ہے مسجد وچ چھپ گیا ہے مولا علی جدوں نماز نیتی اللہ دی بارگاہ تے ظالم نے وار کیتا علی پاک تشریف لے کے آ گئے حضرات محترم جدوں ویکھیا حضرت علی پاک دے گہری چوٹ لگی ہوئی ہے سر دے درمیان وچ گہرا زخم لگا ہے آپ نے اپنے دونے ہاتھ مبارک نال سر مبارک پکڑیا ہے علی پاک دی اکھاں وچ آنسو آ گئے حضرت امام حسن دی اکھاں وچ آنسو آ گئے جدوں گھر لے کے آئے نے سیدہ زینب رو کے کہندیاں نے بابا کی پئی میں ویکھنیاں فرمایا صابراں دی اولاد میرے جان دا وقت آ گیا ہے میرے جان دا وقت آ گیا ہے وے بابلا اوندیاں نے یاداں مینوں تیریاں وے بابلا اوندیاں نے یاداں مینوں تیریاں وے بابلا اوندیاں نے یاداں مینوں تیریاں سج گئیاں رو رو اکھاں ہن میریاں وے بابلا تیریاں جدائیاں سانوں ماریا وے بابلا تیریاں یاداں مینوں آندیاں ہن میرا دل نہیں لگدا کر جاواں مینوں باپ نہیں لبدا ہن میرا دل نہیں لگدا کر جاواں مینوں ماں نہیں لبدی پچھوں جنہاں دے والدین چلے گئے نے عید دیاڑے بھی نماز پڑھ کے قبرستان نو جاندے نے یار پوچھدے نے ادھر کدھر جا رہے ہیں جواب دیندا ماں نو ملن واسطے جا رہا ہن میرا دل نہیں لگدا کر جاواں مینوں باپ نہیں لبدا ہن میرا دل نہیں لگدا کر جاواں مینوں باپ نہیں لبدا خالی ہو گیا اے ویڑا وے بابلا اوندیاں نے یاداں مینوں تیریاں حضرات کیونکہ ٹائم نہیں حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ 21 رمضان المبارک آپ جامع شہادت نوش فرماگے جامع شہادت نوش فرماگے اللہ نے قرآن اندر فرمائے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ جو بھی راہ میں قتل کیے جائیں وہ مردہ نہیں وہ زندہ ہیں شہید زندہ نہیں علی کل بھی زندہ